السلام علیکم جی۔ میں اج تہانوں پیو تے دھی دی کہانی سنان لگا واں۔ باپ اپنی دھی نوں ملن واسطے دھی دے گھر جاندا اے۔ جا کے دروازہ کھڑکاندا اے تے دھی بوہا کھولدی اے۔ باپ نوں ویکھ کے تے گھٹ کے جپھا مار لیندی اے۔ باپ پیار دیندا اے تے نال لا لیندا اے۔ دھی منجی ڈاہندی اے، چادر وچھا کے آہندی اے، "ابو جی، بہہ جاؤ۔" پیو ویکھدا کی اے کہ میری دھی پریشان اے تے پریشانی دے وچ نا جھوٹا ہاسا ہسدی اے پئی۔ میری دھی دے مکھ تے جیہڑا ہاسا اے نا، اوہ جھوٹا اے۔ باپ کولوں نا دھی دا دکھ نہیں ویکھیا جاندا۔ 5-10 منٹ بہہ کے آکھدا اے، "دھی رانی، لے فیر میں چلنا واں۔" دھی آکھدی اے، "نہیں ابو جی، بہہ جاوو، میں چاہ بنانی آں تے چاہ پی کے جایو جے۔" پیو کولوں دھی دا دکھ نہیں ویکھیا جاندا۔ آہندا، "نہیں پتر، میں چلنا واں تے فیر آواں گا۔" گھروں نکلن لگدا اے، دھی نوں پیار دیندا اے تے دھی گھٹ کے جپھا مار لیندی اے تے اچی اچی رون لگ پیندی اے۔ دھی دے اندر دا جیہڑا دکھ ہوندا اے نا، اوہ بنّے آ جاندا اے۔ باپ فیر وی باپ اے۔ اتوں ہسدا تے وچوں روندا ہویا نا دھی نوں پیار دیندا اے۔ اوہ دھی جیہنوں مونڈھیاں تے چک کے، گودی چ بٹھا کے، بڑے نازاں تے بڑیاں لاڈاں دے نال دھی نوں پالیا سی، اس دھی دا دکھ نہ ویکھیا گیا تے پیو اندروں لیراں لیراں ہو گیا۔ دھی نوں پیار دے کے دھی دے پنڈوں نکلیا تے پنڈوں نکلدیاں ای پیو دیاں چیکاں نکل گئیاں تے ڈھائیں مار کے رون لگ پیا۔ روندا ہویا پنڈ نوں مڑیا تے دھی دیاں سوچاں دے وچ ای کئی دن نا دھی دیاں سوچاں دے وچ ای گم رہیا تے اندروں اندر ای روندا نا وی دھی دیاں سوچاں دے وچ ای نا دنیا توں چلا گیا۔ پر اندر دا دکھ نہ پیو نے دسیا کہ مینوں دکھ کاہدا اے۔ میری دعا اے کہ اللہ سوہنا سب دیاں دھیاں دے نصیب چنگے کرے تے سب دیاں دھیاں نوں اللہ سوہنا سوہنے تے اچھے گھر دیوے۔ اللہ سوہنا سب نوں، سب دیاں دھیاں نوں سلامت رکھے تے سب دیاں دھیاں دے نصیب چنگے کرے۔ آمین۔